اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو میں نعت خان انیس حیدر خادمی میں موجود ہاں آستانہ عالیہ قطبیہ قادریہ حضور سرکار سائیں محمد نواز قادری حنفی۔ اج میں کلام پیش کرنا سرکار امام علی مقام دی شان دے وچ، کیونکہ استقبالیہ کلام ہے۔ اگر چینل تے پہلی دفعہ آئے ہو تو چینل نو ضرور سبسکرائب کرنا ہے، ویڈیو نو لائک کرنا ہے، شیئر کرنا ہے تے کمنٹ سیکشن دے وچ اپنی رائے دا اظہار ضرور کرنا ہے۔ کلام لکھیا ہوا ہے بابا جی سرباز سیالوی صاحب دا۔ چلتے ہیں اپنے خوبصورت کلام دی طرف۔ دو جگ اندر لجپالی دی تصویر دا نام حسین، جے کفر دا سینہ چاک کیتا اس تیر دا نام حسین۔ در اصل اسلام دی دنیا وچ تشہیر دا نام حسین، میں کیوں نہ پارس فخر کراں، میرے پیر دا نام حسین۔ ازلاں تو قرض دار ہے زمانہ حسین دا، ازلاں قرض دار ہے زمانہ حسین دا۔ رب نال کن تو پہل دا یارانہ حسین دا، رب نال کن تو پہل دا یارانہ حسین دا۔ حضور نہایت توجہ، بہت خوبصورت شعر ہے۔ بابا بابا علی برا حسن خیر النساء ماں، بابا علی برا حسن خیر النساء ماں، فولک نبی دمان ہے نانا حسین دا، فولک نبی دمان ہے نانا حسین دا۔ رب نال کن تو پہل دا یارانہ حسین دا۔ سرکار توجہ کرنی پڑھ کے اللہ رب العزت کے فرما رہے ہیں سرکار دے بارے، سرکار امام علی مقام دے بارے اللہ رب العزت نے فرمایا ہے، پڑھ کے درود رب نے
دسیا قرآن وچ پڑھ کے درود رب نے دسیا قرآن وچ افضل ہے دو جہان تو گھرانہ حسین دا افضل ہے دو جہان تو گھرانہ حسین دا رب نال کن تو پہل دا یارانہ حسین دا حضور کلام ہے حضور آخری شعر کلام دا حسین حسین بنائے لا الہ آخر معین الدین حسین بنائے لا الہ آخر معین الدین ہر باز ہر زبان تے ترانہ حسین دا ہر باز ہر زبان تے ترانہ حسین دا رب نال کن تو پہل دا یارانہ حسین دا ازلاں تو قرض دار ہے زمانہ